جی، السلام علیکم۔ ہور سب گڈیاں دھوندے؟ ہاں جی بھائی، اوہ تسی دیکھدے نیں گڈیاں دھوندے۔ ہاں جی؟ گڈیاں دھوندے تہانوں۔ ایہہ کنی سروس دے پیسے لیندے؟ 1000 روپے گڈی دا۔ فل سروس دا؟ ہاں، فل سروس۔ تے جے اتوں اتوں پانی مروانا ہووے فیر؟ گڈی کیہڑی اے تہاڈی؟ گڈی نہ پچھ، گڈی وڈی اے یار۔ کیہڑی آ؟ ایہدے نال دی آ کہ دوسری آ؟ نہیں نہیں، ایس توں وڈی آ۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے پیسے 1000 روپیہ ای ہوؤگا فل؟ نہیں ویرے، ایہدا 1000 روپیہ، اوہدا 1500 روپیہ ہوؤگا۔ اچھا۔ ہاں جی۔ سروس جیہڑی نا تہانوں اچھی کر کے دیواں گے۔ نہیں، سروس اوہدی ایہہ ٹاپا چک کے۔ ہاں جی، بالکل۔ ٹھیک اے، وچوں چنگی طرح دھونا۔ آہ ویکھو جی، آہ گڈی ویکھو، ویکھو کوئی مٹی شٹی تہانوں کوئی دسدی اے؟ یار، اوہ سامنے مٹی آ۔ ویرے، اج دھونا، دھو لاں گے، تینوں پتہ لگ جائے گا۔ آہو، 1500 لینا تسی، کیہڑا اللہ واسطے دھونی اے؟ تے آہ جیہڑے ٹائراں چوں مٹی چنگی طرح کڈھدے؟ ہاں جی، بالکل جی، بالکل۔ آہ چیک کرو، ٹائر چیک کرو۔ آہ نہیں، وچ آہ ویکھو، ٹائر چیک کرو۔ اسی سروس جدوں کر کے تینوں اوتھے کرسی تے بہا دیں گے، گڈی دی کوئی مٹی وکھا دے۔ یار، اوہدی سروس نا بہت نا، مٹی وچ بہت آ اوہدے۔ مٹی دی ٹینشن اے، اسی 1500 روپے ویرے حلال دا لینا، حرام دا اسی تینوں نا سوہنی کر کے دیواں۔ او یار، فیر وی سوچ لا، کیونکہ مینوں ماڑی جیہی وی مٹی نظر آ گئی۔ او بڑا کپڑے گلے کر کے۔ لو، کپڑے ایہہ گلے، کپڑے گلے ای ہونے، پانی نال گلے ای ہوندے۔ نہیں، فیر ایہہ جیہڑی گڈی ہنے ای سروس کر کے دینی۔ ہاں جی، ہنے ہنے گڈی توں منگوا لا۔ ہیں؟ گڈی منگوا لا فیر۔ منگوا لینے گڈی، ہجے کاہدی کاہل آ تے دھو لا۔ توں کلا ای ہندا ڈیک تے؟ او چھوٹے، کدھر گیا؟ او توں کلا ای ہندا ڈیک تے؟ نہیں، بندے ہیگے آ۔ مینوں تاں لگدا کلا ای اے توں بھائی، کلا تے اوہ تاں دو تناں بندیاں دا کم آ۔ ہیں؟ میری وی گل سن لا، میں ایتھے کی کرن آیا بھائی؟ او بھائی۔ ہیں؟ میری وی گل سن لا بھائی۔ بھاجی، اک منٹ، آہ گڈی سروس کر لین دے۔ او کتھے گیا چھوٹا، کتھے گیا؟ تھلے، گل سن میری، گل سن میری۔ ارے آ بھائی، آ جا۔ اوہدے تھلے، ایتھے بہہ جاندے بھائی۔ اوہدے تھلے کالا تیل وی مارنا۔ اچھا۔ ٹھیک اے۔ اچھا بھائی۔ کالا تیل چنگی طرح تھلے۔ اچھا، تھلے۔ ٹھیک اے۔ تھلے والا حصہ چنگی طرح دھونا۔ چنگی طرح دھو کے فیر کالا تیل مارنا۔ اچھا۔ اوس توں بعد اندروں وی چنگی طرح دھونی۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ نا بمپر دے دو کن جیہے آ، اوہ وی چنگی طرح صاف کرنی، وچوں مٹی جیہی۔ گڈی کیہڑی تہاڈے کول؟ گڈی یار بہت چنگی گڈی آ۔ توں خود ای چلاؤنا؟ ہیں؟ توں چلاؤنا وا؟ نہیں، میرا ڈرائیور چلاؤندا وا، آ جاندا وا۔ بھائی، گڈی سروس تینوں چنگی کر، 1500 روپیہ۔ پانی کیہڑا وا؟ پانی نہر دا بھائی۔ یار، دیکھ لیو، تھلے دا پانی نہ ہووے۔ نہیں بھائی، نہر دا پانی ہوؤگا۔ ہاں۔ زبردست ہوؤگا۔ فیر ایہہ زنگ وی پے جاندا، تینوں پتہ تھلے۔ نہیں بھائی، ساڈے کول کوئی ڈیلی دی 30-40 گڈیاں آؤندیاں ڈیلی دیاں۔ اچھا۔ ہاں جی۔ نہیں، فیر تاں ایسے واسطے میں آیا ایس ڈیک تے۔ اوہ مینوں کہندا وچ پرلے پاسوں کر، پرلے پاسوں۔ او یار، او ٹاکی مار، ٹاکی مار۔ سامنے مٹی دیکھ لا، آہ سامنے مٹی دیکھ لا۔ لیکن مقصد ایس گل دا وا۔ او بھائی، ہجے تاں تیری گڈی جدوں آؤگی دسیں، جدوں صاف ہو جی۔ توں پہلاں لوکاں دیاں گڈیاں، آہ دیکھ لا، آہ دیکھ لا، آہ کیہڑی گل؟ او یار، میں دیکھوں گا۔ او بھرا میرے، جدوں گڈی آؤگی نا، فیر کر دسیں۔ چاہ پیاؤ یار، اوتھے بہاؤ اینوں، ہیں؟ چاہ نہیں پیا، چاہ بعد چ پی لوں گا۔ لیکن مینوں توں ساڈا دماغ چٹی کھڑا، جدوں گڈی لے کے آؤں گا نا میرا بھرا۔ آہ چاہ پیاؤ بھئی چاچے نوں۔ آہ دیکھ لا، آہ کی؟ اے بھائی، اے دھون ڈئے۔ دھون ڈئے۔ 1500 تاں انج منگ لیا جیویں پتہ نہیں گڈی تسی مینوں لے کے دتی۔ بھائی، جو تسی گڈی لے کے آؤ گے نا، میری گل سنو، جدوں اسی صاف کر کے تے گڈی اوتھے کھڑی ہوئے دی نا، تے فیر سانوں دسیں کہ کتے سانوں مٹی بھورا جنی وکھا دئیں یار۔ اُتے کی لاؤندے؟ ہاں جی، پالش ماراں گے، جاپانی پالش باہرلے ملک دی آ۔ نہیں، اوہ تاں بعد چ لگو گی، پہلاں کی لا کے دھونا؟ سرف، توں شیمپو لاؤنا، سرف لاؤنا، ایہہ وی دس دے سانوں۔ بھائی، شیمپو نال دھونی، سرف، 1500 دی سرف لاؤندے او تسی۔ بھائی یار، آہ ویکھ۔ او بھائی، 15، آئی مہنگائی کنی آ، کدوں تے چلن لگا، ٹھک ٹھک ہون ڈئی آ۔ تے پیسے سڑن ڈئے آ۔ تے 1500 روپیہ وی تاں بھائی لایا توں۔ ہیں؟ 1500 روپیہ کاہدا؟ او بھائی یار، اندر ویکھ کنا خرچہ ہون ڈیا۔ او ہن کدھر پانی مارن ڈیا، بونگا جیہا تسی اُتے رکھیا وا۔ او یار، توں گڈی دھونی، ساڈی جان لینی آ، ہیں؟ یار۔ اسی اوہدا 1800 روپیہ لینا اوہ کرسیاں دھون دا۔ اوہ کرسیاں دا۔ ہاں جی۔ او بھائی، اوہدیاں سیٹاں وی، میری گل سن بھائی، اوہدیاں سیٹاں وی چنگی طرح صاف کرنیاں وا۔ کر دیاں گے بھائی، کر دیاں گے۔ اوہدے نا پچھے ہوا وی پہلاں مارنی۔ بالکل، بالکل۔ بھائی، سارے اوہدے چکڑ میٹ کڈھاں گے، ہیں، ہوا ماراں گے۔ آہ بچے ویکھ لا، ایہہ وی بچے آ، توں کہندا ایتھے بندہ ای نہیں، اوہ روٹی کھان ڈیا۔ ایہہ وی صاف کرو گا؟ ہاں جی، ایہہ وی صاف، کھانا کھان ڈئے سی بچے۔ لے۔ کتھوں آئے بھائی؟ بھائی، سروس توں آپ کرنی آ۔ بھائی، اسیں خود بچیاں تے نہیں چھڈنی۔ اچھا، آئے کتھوں آ تسیں؟ میں آیا چشتیاں چوں۔ اوتھے تینوں سروس والا کوئی نہیں لبھیا؟ نہیں، مینوں اوتھوں پچھ پئی سی، ایس ڈیک تے بہت چنگی سروس کردے آ۔ ہاں جی، فیر دیکھ لو، ایہہ جدوں گڈی اوتھے لاواں گے نا اسیں اڈے تے، ہاں۔ فیر گڈی دیکھیں تے۔ یار، میری سن لا گل، 1500 توں کہیا وا، لیکن گڈی the service سوہنی سروس کرنی آ۔ اچھا، کوئی چاہ چوہ ہو جائے؟ چاہ لبھ جوگی لاگیوں؟ ہاں، چاہ تینوں منگوا کے دینے آں۔ تے بھیج دیو۔ آ میرے نا دماغ جیہڑا نا پھٹن نوں جاندا پیا، پتہ نہیں اج کی رولا۔ ہاں، چاہ پینے آں۔ فیر بھیج منڈے نوں چاہ۔ چاہ، چاہ دا کہہ کے آ۔ آہو۔ تے فیر ایہدا مطلب میں فیر گڈی نوں مطلب منگوا لاں؟ ہاں، منگواؤ، فون کرو، چل میرا شیر۔ فون میں کر لینا وا۔ ہاں، میں ماڑی صاف کر رہا۔ تے ٹھیک آ فیر۔ دماغ ہی چڑھ گیا، پتہ نہیں یا کی رولا وا۔ ایہہ ہن پتہ نہیں کداں دے ڈیک والے آ، سمجھوں باہر آ گل۔ دماغوں ویہلا وا۔ چلو میں ویسے کنجوس بندہ وا۔ یا کنجوس بندہ یا دماغوں ویہلا چلا گیا۔ او کتھے آ توں بھائی؟ ہاں جی بھائی۔ منگوا لاں فیر؟ منگوا، گڈی منگوا بھائی۔ آہ گڈی بھائی اکو ہی رہ گئی بھائی۔ فیر نہ کہیں دسیا نہیں۔ نہیں بھائی، آہ اکو ہی گڈی رہ گئی، تسیں اپنی گڈی منگواؤ۔ ہن فون کرنا وا۔ سروس کیہڑی کرنی جے؟ سروس جنرل کہ دوسری؟ فل سروس کرنی، فل سروس۔ لے آؤ فیر، ہیں؟ لے آؤ گڈی۔ ہیلو، او کتھے رہ گیا؟ آ جا، آ جا، آ جیہڑا نا ہارون آباد روڈ تے ڈیک آ، ایتھے پہنچ، ہیں؟ جلدی پہنچ ذرا، رش فیر پے جانا بعد چ۔ آہو، جلدی آ جا، جلدی۔ بھائی، ہن میں کہہ تا اوہنوں۔ ہاں بھائی، گڈی لے کے آؤ، آپاں اکو گڈی سروس، منڈے لگے نیں، ہیں؟ آہو۔ آ منٹ مار لو۔ اتلے پاس۔ بھاجی۔ ہاں جی بھاجی۔ اوہ آ گئی گڈی۔ اچھا بھائی، دھو دینے، دھو دینے۔ ہیں؟ آہ صاف کر کے فیر دھو دینے۔ یار، توں اودوں مینوں کہیا سی بئی جلدی۔ بھائی، بس مینوں 2 منٹ بھائی، صرف آہ 2 منٹ۔ آہ تھوڑی گڈی صاف۔ یار، میں جا کے ڈیکوریشن کرنی۔ اچھا بھائی، 2 منٹ بھائی، 2 منٹ۔ 2 منٹ کی؟ توں فیر مینوں پہلاں ہی دس دیندا پچھلے ڈیک توں۔ او بھائی، گڈی آ گئی فیر، ٹائم میرے کول وی ہے نہیں۔ کیہڑی گڈی ہے بھائی؟ کیہڑی گڈی؟ آہ وے۔ کتھے آ؟ آہ وے گڈی، گڈی۔ او یار، آہ دے گڈی۔ آہ دے۔ آہ گڈی؟ آہو۔ یار، دھو، دھو دے۔ پورا ہی پت۔ آہ ایہدی سروس جیہڑی ہے نا، پوری کرنی۔ آہ ویکھ لا، ایہدے اگوں فرنٹ وی تے پچھوں ڈگی شگی چنگی طرح صاف کرنی ہے۔ بھائی، پاگل آیا مارا سر۔ ہیں؟ او بھائی، گڈی آ۔ او دیکھ۔ آہ گڈی آ بھائی۔ او بھائی، ایہدے شیشے ڈاؤن کر کے سروس کرو، ایہہ پاگل آ۔ او بھائی، اوہنوں سدیا، توں سروس کر۔ او بھائی، ایس گڈی the service? ہاں جی، ایسے گڈی دی کرنی۔ آہ ویکھ، جاندی کر۔ جاندی کر لے۔ توں میرے نال مکائی دی گل۔ بھائی۔ General service. او جا اوئے۔ اوہدا بونٹ چک کے وی انجن وی دھونا۔ او نہیں بھائی۔ حد ہو گئی یار۔ آہو، تے اوہدی سروس کرنی بھائی۔ او جاندی کر، پاگل۔ او تسیں دونے پاگل بھرا جے تسیں دونے۔ ہاں۔ ہیں؟ او بھائی، اوہدی سروس کرو۔ او لے، او جا، لے، او جا، میں ویکھ لئی تہاڈی ڈگی، جاؤ پاگل۔ لے، لے۔ آہ کی آ؟ سروس کر ایہدی۔ او جا پاگل، ایہنوں لے جاؤ کتے پاسوں، جا لے جاؤ۔ لے جاؤ۔ جا، فیر توں میرا دماغ خراب، جا لے جا یار۔ یار، سانوں ہور گڈی ڈیک بڑے کر، جا یار، کوئی ہور ڈیک لبھ لے یار۔ تسیں تماشا بنایا، گھنٹہ ہو گیا تسیں، حد ہو گئی ہے۔